غلطن لب پوے تسے لب حلن ترے واری آکھیا فوج اشکیا العطش ڈاڈا پیاسا ایک گھٹ پانی دا دیو پسرے ساد بھج پیا تے ستے ہوئے ہرمل دا موڈا ہلا کے آ دے او جاگ میں جتی ہوئی جنگ پہ ہرنا کتا دے جنگ ہے ادے حسین ہے نہیں ادے تو تے آکھیا آئی سارے جرنیل جا کے سینپ وہ جنگ موک گئی غازی لہ گیا ادے نہیں 34 سالاں دا ماریا ہے ایک 6 مہینے دا آیا ہے اس کلام کیتا ہے حسینی لہجے دے وچ میری فوج منہ پھیر کے پہ رون دیا جنگ دا نقشہ پہ بدل دئیے جلدی پھر ویسر کی کراں ادے شبیر دا کلام کٹا کر نہیں سمجھ آئی ادے تا سمجھے نا ادے کی کرا دے بال نو پانی پیوا تو اشارہ نو سمر دے روایت تاں پڑھنی پوندی وقت کا ملما دن جو مشکل پڑ گیا ہے ادے جلدی کر بچے نو تیر مار ادے کیویں مارا جڑے آندیاں نو مگ گئے مرشد وین کر دیا دے جڑے آپ بھی وان مگ گئے دے میرے نالا میرے کو لیک تیر موجود ہے جڑا سارے جنگ دے وچ کم ہی نہیں آیا خیمیان الگڑی ہوئے خیمیان ہاتھ نپ کے حرمل نو دھریک دا ہویا اپنے خیمے چاہے اس آ کے صندوق کھولے ہے سنی بھرا سن کے لگا جاوے ماتم اللہ مطالبے ساڑا شیعہ تو ہوندہ ہے تارک جمیل شب عاشور ٹی وی تے کھلا پڑ دائی اس صندوق کھول کے تم ہاتھ نال 9 کلو دا تیر جا کے حرمل نے ہاتھ تے رکھے ہے میں تینوں آکھاں جو ماتم کر تیرے مذہب دی تے عبادت دی وڈی یا حسین سینے تے ہاتھ رکھیا کر 9 کلو دا تیر جا کے حرمل دے ہاتھ تے رکھیا ہے اگلا جملہ غلام جی جڑا تارق جمیل کے بانی مجلس تھوڑے جگر وچوں ہائے نکل سی تارق جمیل دا ہائے مسلمان ایڈا بدنی تیر آئی مارن دی کیڑی لوڑ آئی تیر اصغر تے ساڈ چھوڑے جاوے ماتم دی صدا نہ چھپا کے مورو نے کرو سجاد نو بڑے چنگے لگ دے نو چہرے جنہ تے بیند دا آسار ہو گئے اللہ اکبر کھوڑے ماتم دو صدقے 9 کلو دا تیر چایا ترے نو کالا تے پھر اس کمان چائی آخری کنا تے کولا کے گوڑی لائیے اس تیر نو چھک دی دیئے ترے واری تیر رکھے دے موٹے نل شمر بیٹھے آدھے ایڈا وڈا تیر اللہ دے تیرا ہاتھ کیوں بھی اکم دے ہے دبال آدھے اولان دیا میرے موٹے گل کو جڑے ویلے میں چھک دینا اصغر دے گال تے رسول دا گل اصغر دے گال تے بطول دا گل شمر آدھے تیر مار بھاوے رسول لگے آدھے تیر مار بھاوے بطول یا حسین یا حسین یا حسین اللہ اکبر اللہ اکبر قدرتی بات ہے منا دی مجلس میں شہادت علی اصغر پڑھی آئی واپسی آیا دو جشنہ دی نوکری آئی مسیب نہیں پڑھ سکیا اتھاؤں مسیب علی نوکری واپسی دے بعد شروع پہ کردان پہ بین ہوئے جڑا میں منا دے وچ پڑھے آئے حاضروں میں دے تن سڑا ماں تری دیواری تو بعد دے چھک دے کے یاسین پڑھیے اصغر دی ماں بھان بھائیے اوٹھے آئیے جتے پیکا صندوق بھی آہا تیر کمان چاہ کے آخری کنات گل گوٹی لائیے فضا دیے میں نٹھے او بھد دیا دی آئی جنو ٹرن دا والا او رکھو کالے آلے آو تیہا آج آوے ماتا مل حد سے تے جی میرے نمازی بھائی جتنی بری آکھو جتنی بری آکھو میں پڑھ دا رہا اللہ اکبر اصغر دی ماں دے اگو آ کے آلیا ہاتھ رکھے آئے ہاتھ رکھ کے آدھیے چلان تو پہلے دا قیدی دھیے آدھیے امرال قیدی میں قیدی دھیا آدھیے حیدر قرار دیا درجات بلند میں سوار نبی مگر جو یور ہوم دے او مادیان آلیا ماتم کی دے تے رو رو گیا دیے مسطور لڑے
باری آکھو بھائی جتنی باری آکھو بھائی میں وین کردا نہیں میں وین کردا ماتمیاں دے ہاتھ نظر آ گئے ماتمیاں دے ہاتھ نظر آ گئے تے میں پڑھدا قدماں تے ہاتھ رکھ کے آدی اے عالیہ اے پی اے تیر تے اے پی اے کمان ایڈے وڈے پیو دی دھیاں تیر اندازی کنار دے پچھو تیر لگ جاوے آواز سن کے دس سکدیاں نشانہ کیڑا ہے حسین تیاری کرو بھائی جھولا لے آوڑا لے میں دو روایت پڑھ کے برامدی پہ کرنا تیر چل گیا تیر میرے حد دا انتظار کریا اشارے دا سامنے چاک لو تیر چل گیا نوکاں بھی ترے کم بھی ترے اصغر دا گل شبیر دا بازو تے ماں دا جگر مجمع چگر کو سنی بھرا ہوے کوئی سنی بھرا ہوے تو سن کے لگا جاوی کافی ہے ماتم والا مطالبہ شیعاں تو ہوندا ہے ہاتھ رکھی کھلا جھوٹ بولا میں مجرم ہوا بارگاہ دے وچ لکھے ہویا انہاں سائیاں دے ناماں دی قسم اوے بندے چوراں دیاں قسماں مان لیندے میں حسین دا کراں بھری جوانی ارتندیا پیا دینا او سنی بھرا سی تاں پٹ پٹ کے رونے ہاں تاں اے قوم ماتمی بن گئی ہے جس اصغر نو تیر ماریا ہے کتا حافظ قرآن آئی گلی آئیے اصغر دی ماں لتھی ہے